بسم الله الرحمن الرحيم فما استطاعوا وقوم نوح من قبل والسماء بنيناها بأيد وإنا لموسعون والأرض فرشناها ومن كل شيء خلقنا زوجين لعلكم تذكرون ففروا إلى الله إني لكم منه نذير مبين ولا تجعلوا مع الله ولا What?
صدق الله العلي العظيم. الرحمن الرحيم. حضرات جی وقار, گزارش میں تھوڑی کراں دا ہے, جڑے بندے پیچھے بیٹھے انہاں پر تھوڑے تھوڑے ہتھے نیڑے آ جاؤ تاکہ محفل پاک دا ماحول بن جائے. جوں جوں بندے آمدے جان دے پھر بہندے جان دے پیچھے. محفل کل دا باقاعدہ آغاز تلاوت قرآن مجید فرقان حمید, اللہ دی پاک و پاکیزہ کتاب, لا ریب کتاب, بے عیب کتاب, مستحکم کتاب, مدلل کتاب, جس کتاب دے شاکی کو نہیں ادتی ہو چکا تلاوت قرآن مجید کرن دا شرف حاصل کیتا قاری ظہیر الدین بابر صاحب. اے جس ہستی دے اتے نازل ہوئی انہاں دا نام نامی اسم گرامی محمد مصطفیٰ آمد مجتبیٰ سلطان انبیاء وجہ تخلیق کائنات, اللہ دے پیارے حبیب دے قلب مبارک اتے نازل ہوئی تاکہ آمے قیامت اس کتاب دا ترہ امتیاز قائم رہے. تمام حمد ہے رب لم یزل کے لیے, تمام حمد ہے رب لم یزل کے لیے, سکون جھیل کو بخشا ہے جس نے کمل کے لیے. میں انہی کے نام سے کرتا ہوں ابتدائے کلام, جن کے نام تو فرشتوں نے بھی سنبھل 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 کے لیے. اس مالک الملک دی حمد پہلے تے جدے امر دی سٹ تھڑک دی نہیں, تے جس اکھ نو مالکا رکھ تیری اوہ تے لکھ خزانیاں تے تھک دی نہیں. دسے پیت پروانیاں جلن لگیاں, شما نور وچ پردیاں دے لکدی نہیں. تیرے ہی کھا مولا تے تیرے ہی کراں شکوے, روزی پھر بھی نماڑے دی نہ کھٹدی نہیں. تے دائم سو ہتھ رسا تے گڈ سر تے بندے مک جانا صفت مکدی نہیں. تعریف خدا کرے تعریف مصطفیٰ نہ کرے. دو عظیم ہستیاں میرے کو, ایک سجے بیٹھے نے ایک کھبے بیٹھے, جناب علامہ محمد اصغر چشتی صاحب اور بلال حیدر مولا دا بہت بڑا مدعا میرے کول موجود ہے. تے انہاں دی موجودگی وچ ساڈے جے کم علم بندے بھی اگر میک اتے آ جان تے سمجھو اے بڑی سعادت. او اکھیاں بلا کوئی اکھیاں نے جڑیاں نال حضور تے جڑدیاں نہیں, تے جڑ جان جڑیاں ایک وار میاں پھر لکھ موڑو او تے مڑدیاں نہیں. تے پھڑ لین حضور دا جو دامن او تے کسے بھی گل توں تھڑدیاں نہیں. ابر جنہ بیڑیاں دا علی ملا ہوے او بیڑیاں کدے بھی رڑدیاں نہیں. حیدری علی کا نام لینے سے تقدیر بدل جاتی ہے, علی کا نام لینے سے تقدیر بدل جاتی ہے, بد صورت ہو انسان تو تصویر بدل جاتی ہے. اگر سر پہ آ پڑے مشکل کوئی تو پڑھو ناد علی, لوہے محفوظ پہ لکھی ہوئی تاریخ بدل جاتی ہے. دارائن کا سلطان حسین ابن علی ہے, دارین کا سلطان حسین ابن علی ہے. منہ بولتا پروگرام